الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آدباد صدر محفل جانی محفل پیر طریقت رابر شریعت صاحبزادہ والہ مرتبت مخدوم اہل سنت جناب صاحبزادہ میاں محمد سعید احمد صاحب نقشبندی دامت برکاتم العالیہ زینت محفل محترم المقام عزت مآب جناب میاں محمد زبیر صاحب فاضل محتشم زینت العلماء مجاہد السنت حضرت علامہ مولانا غلام دستگیر قادری صاحب حضرت علامہ مولانا قاری محمد فدا حسین اویسی صاحب اور دیگر اہل علم حضرات سناخانان رسول حضرت علامہ مولانا محمد عبداللہ سی صاحب انتہائی معزز و محترم معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام عاجدائی پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عرص مبارک دی تقریب سعید آپ جس علاقہ چاک خلیل دے اندر آستان عالیہ خلیلیہ مقیمیہ دے اندر انعقاد پذیر ہے دعا گوہاں کے رب تعالیٰ کربلا دی 10 محرم دی دوپہر دا صدقہ رب تعالیٰ ساڑی سے سپہر رو اپنی بارگاہ قبول فرمائے صاحب عرص بزرگاں دے اللہ درجات بلندی فرمائے آپ دی فیض و برکات رب تعالیٰ سانو سارے ہمیشہ فیضیاب فرمائے پہلی مرتبہ آپ دی اس گاؤں وچ آپ دی زیارت لی حاضر ہم بندے تو سا ڈاڑے بھیجے میرے والا جا کے میں نو کہنے لگے کہ تو سا آونا کے نہیں آکھے جی آونا ہے تو میں آگیا بھائی دو بابا ڈاڑے ساڑے بندے تو سا بھیج دیتے ماشاءاللہ اللہ کریم دا احسان ہے کہ ان بزرگان دین دے قدمان مبارک چھ میری حاضری ہو گئی وقت چونکہ بہت کافی گزر گیا رات بھی جھانگ سا صبح واپس آیا
ہوں تھوڑی خدمت چاہتے رہا جی میں فروخ آباد جانا ہے، فروخ آباد تو پھر میں سمندری جانا ہے، پھر واپس آنا ہے، تو سفر دن رات ہوندہ ہے، تھکاوٹ بے شمار ساری ہوندی ہے، مگر میں انشاءاللہ کوشش کروں گا آپ آباد ذوق دی گفتگو ہو جائے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کتاب، خالق نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو۔ تقریباً قرآن مجید 88 مرتبہ اللہ رب العزت نے یا ایہا الذین آمنوا اے ایمان والو کہہ کے میں نے تہانوں پکارے۔ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دینے کہ اللہ کریم پچھلیاں قوماں نو جدو پکار دا سی، اللہ کریم ارشاد فرما دے سن یا ایہا المساکین اے مسکینوں، اور پچھلیاں امتان دے نبیوں نے جدو اللہ پکار دا سی تو یا ایہا الذین آمنوا کہہ کے پکار دا سی۔ وہ حسین لقب جدنا اللہ نے پچھلیاں امتان دے نبیوں نے پکاریا، اس حسین لقب نال اللہ نے محمد دے نوکرہ نے پکاریا۔ فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جدو قرآن مجید کی تلاوت فرما دے سن، تو جس مقام تے یا ایہا الذین آمنوا آندہ سی اتھے آپ روح کے تے بار بار عرض کر دے سن لبیک اللہم لبیک میرے مالک میں حاضر ہاں، تو آکھیا اے ایمان والے میں حاضر ہاں۔ اہل علم نے ارشاد فرمایا کہ قرآن مجید جتھے بھی یا ایہا الذین آمنوا آ جائے تیار ہو جاؤ، یا تے اللہ کسی نیکی دا حکم فرماوا لگے تے یا اللہ کسی گناہ تو منع فرماوا لگے۔ اہل ایمان نو رب تعالیٰ نے دنیا تے منو تے تہانو حسین لقب نال پکاریا۔ اللہ رب العزت نے پچھلی قوماں نو جدو قرآن مجید ارشاد فرمایا تو ارشاد فرمایا یا بنی اسرائیل۔ اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے، تو اللہ ارشاد فرما رہے یا بنی اسرائیل او یعقوب دیو پترو، کہ جدو آئی نا ساڑی باری بے شک گناہگاراں پر فرمایا او ایمان والے۔ اچھا توڑی سبحان اللہ دسنا بھائی تُسا تقریر کی میں دی سننی ہے، میں پہلے بار بار یہ سب آتے عرض کرے بندے ڈاٹے بھیجے تُسا، میں تو مجھا ہوئے کہ ڈر گیا بھائی جانا پڑنا بھائی ٹھیک ہے جی، تو میں آ گیا ہوں کہ میں نے یقین ہے کہ تُسا میرے واسطے بابا ساری سبحان اللہ جوڑ کے رکھی ہوئے گی، وہ ساری میں نے دے دے میں نہ لے جانا، بولو بلا سبحان اللہ۔ سٹیج والے تو سب بالکل نہیں بولنا ٹھیک ہے، اگلی باری توڑے لی بسترے دا انتظام کرامہ گے تُسی آرام فرمایا جائے ٹھیک ہے۔ سٹیج تے بندہ ذرا چودھری بیٹھے ہوندے نے ڈر جیا بھی لگتا ہے بھائی۔ وہ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھا سی حضور لوگ اپنے نام نہ چودھری لکھ دینے تے چودھری کی ہوندہ ہے؟ آپ نے فرمایا چودھری دو ہوندے نے۔ حضور کیڑے؟ فرمایا جدو کل مربی ہونو چودھری ہوندہ ہے، جدو کل ڈنگر شنگر والو ڈیرے داری ہوگے نوکر چاکر گڈی شڈی ٹھیک بینک بیلنس ہوگے چودھری ہوندہ ہے۔ حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے؟ فرمایا مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودھر جوندی رہے گی۔ تو جڑا آیا نا چودھری بن کے رہے چپ تے جڑا آیا حضور دا کمی بن کے او بولے سبحان اللہ۔ تے جڑا بول دا ہے اپنا بھی ہاتھ چکنا ہے تے نال دے دا بھی چکے تو اچھا جا بولنا سبحان اللہ۔ میں انشاءاللہ کوشش کرنی ہے کہ تو انہوں ہولے ہولے مدینہ شریف لے چلنا تے عالم تصورات تخیلات چاہتی چلیے سرکار دی بارگاہ وے چونکہ عرص مبارک میں تو انہوں تھوڑے جے ولیاں دے درباراں دی سیر بھی کرانی ہے انشاءاللہ تھوڑے وقت میں آپ دی زیادہ سیر خامخ راشی نہیں کرنی تھوڑے وقت انشاءاللہ میں ساری گفتگو عرض کر جانی۔ تو پچھلیاں قومہ دی باری آئی تے اللہ نے فرمایا او یعقوب دے پترو، سانو فرمایا او ایمان والے۔ محمود غزنوی بادشاہ تے ایاز دو میں کٹھے بیٹھے دونوں دی پیار تے محبت بڑی مشہور ہے۔ ایاز دا ایک بیٹا سی جدا نام سی محمد، محمود نے جدو بلانا تے انہوں بڑی محبت نہ کہنا محمد جی حضور فلاں کام کر کے آؤ۔ ایک دن ایاز تے محمود غزنوی کٹھے بیٹھے تے ایاز دا بیٹا گزریا تے محمود غزنوی فرمانے لگے او ایاز دے پترا۔ ایاز نے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی سونے میرے پتر کو غلطی ہوگی اگر تے محمد کہہ کے پکار دیو، آج ایاز دا پتر کہہ کے پکارے بیگانیاں والا نام۔
محمود نے فرمایا غلطی تیرے پتر تو نہیں میرے تو ہو گئی. حضور کیویں فرمایا تیرے پتر دا نام محمد ہے نا، میں انہوں جدوں بھی پکاریا وضو کر کے پکاریا ہے. اج میرا وضو نہیں سی، میں اس واسطے ادا نام نہیں لیا کہ تیرے محمد دے نام دی بے ادبی نہ ہو جاؤ. تو کجا کسے نو او کسے دیا پترہ کہہ کے پکارنا تے کجا کسے نو حسین لقب نال پکارنا. اللہ نے حسین لقب نال سانو پکاریا، فرمایا یا ایھا الذین آمنو، او ایمان والے ہو. اس ایمان والے دے ایمان دے کیا پختگی ہے جدے ایمان دے تے مور خدا آپ لگا دے وے. اللہ فرماوے او ایمان والے ہو. اور علماء فرما دے تے دنیا تے سانو خطاب ہے نا، آخرت یوم محشر دے میدان آواز آوے گی، اے امت آدم آؤ تے اپنا حساب کتاب دیو. اے امت ابراہیم آؤ تے اپنا حساب دیو. اے امت نوح آؤ اپنا حساب دیو. یا امت داؤد آؤ اپنا حساب دیو. اے امت موسیٰ اپنا حساب دیو. اے امت عیسیٰ آؤ اپنا حساب دیو. جدو آوے گی نا ساڑی باری کہ معاشر دے میدان چ آوے گی آباد، یا اولیائی او میرے یارو آؤ حساب دیو. چک خلیل والے ہو جیڑا ہو بھئی یارو دے نال حساب کادے کرنے ہیں، جیڑا ہو بھئی یار او دے نال کادے حساب کرنے، یارہ نال حساب تے نہیں نہ کری دے. قیامت والے دن بھی حسین لقب نہ پکاریا جاوے گا، یا اولیائی او میرے یارو آؤ حساب دیو. اللہ نے قرآن مجید چ سانو بہترین لقب نہ پکاریا اور 88 مرتبہ یا 86 مرتبہ ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو. عرض کی یا اللہ حکم ہوئے، فرمایا اتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ، تقوی اختیار کر جو، متقی بن جاؤ. اہل علم حضرات تشریف فرمانے تقوی دے متعلق مفسرین نے اتنی بحث فرمائی کہ دے گفتگو کی جائے تے بڑا وقت درکار ہے، مگر مینوں بڑا ترجمہ پسند ہے اتقوا اللہ دا. کہ صوفیاء فرماندے نے تقوی دا معنی اے وے کہ جتھے رب تینوں ویکھنا چاہندا ہے جدوں رب ویکھے تو اوتھے ہی نظری آویں، تے جتھے رب تینوں نہیں ویکھنا چاہندا رب جدوں تینوں ویکھے تو اوتھے کدے بھی نظری نہ آویں. انہوں تقوی کیا جاتا ہے. علماء نے ادھی اپنے علم دے مطابق، صوفیاء نے اپنے حکمت دے مطابق ادھی گفتگو فرمائی، مگر کسے جھاڑیاں والے رستے بچوں اپنے کپڑے بچا کے گزر جانا انہوں تقوی کہندے نے. گناہاں دی دل تے جھاڑیاں وچوں اپنے آپ نو بچا کے گزر جانا انہوں تقوی کیا جاتا ہے. اللہ فرماندا اتقوا اللہ، اللہ چاہندا کہ جیڑا مسلمان ہووے او مومن بھی ہووے، تے جیڑا مومن ہووے او متقی بھی ہووے، متقی تے پرہیزگار بھی ہوئے. اللہ فرماندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے متقی بن جاؤ. ان اہل علم حضرات تشریف فرمانے، صوفیاء تشریف فرمانے تقوی ملدا کیویں میں، اے آندا کیویں میں. پڑھا قرآن بھائی، تھانوں سبحان اللہ دی جاچ نہیں تے سبحان اللہ دے بغیر میرے کو تقریر ہوندی نہیں. یا تے میں تقریر کرنی ہے تے یا میں تانوں سبحان اللہ سکھا کے جانی ہے انشاءاللہ. بھائی ہاتھ چکن دا مطلب ہوندا سی صاحبہ ویکھ لو میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں، تے میں تیرا بار بار کہہ رہا نا ہاتھ کھڑے کر کے سبحان اللہ بولوں. ممبر رسول تے بیٹھا مینوں قسم ممبر والے دی تہاڈا ہاتھ کھڑا کرنا مینوں کوئی فائدہ نہیں دیندا، مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروا رہا ہوں کہ سورہ یاسین وچ اللہ کریم نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں، ہاتھ بولن گے. تے میرا جی کردا جدو اللہ میرے اور تواڈے ہاتھ نو قیامت نو پوچھے نا کہ بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. اونج جدو کملی والے دا نام ہوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا. اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ. اسٹیج والے تھوڑا میرا حوصلہ بداؤ، مینوں پتہ لگے میں اپنے اچھی بیٹھا. میں دعا کرنا اس صوفیات علماء آمین فرمان قبول ہو جائے. اللہ کرے نہ ولیاں دے صدقے دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نہ اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جے. ویسے تو عرس مبارک تے لنگر ہوندا ہے، اج بھی ہے بیچ ہم سچی دسو سبحان اللہ بندی کہ نہیں. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کیا جگہ ہو جاتا ہے.
جدی امی نے دسیا نا کہ پترا تینوں میں پالے ساری زندگی مصطفیٰ دے لنگر تے وہ سننی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. پروردگار نے فرمائی انسانوں میری عبادت کرو. عرض کی دی اللہ تیری عبادت کیوں کریے؟ فرمایا اللہ دی خلقکم والذین من قبلکم. اللہ نے فرمایا میں تینوں بھی پیدا کیتا تیرے بڑکیاں نو پیدا کیتا. عرض کی دی اللہ عبادت کرایا تا کی کرے گا؟ اللہ فرمایا لعلکم تتقون. پروردگار نے فرمایا میری بارگاہ چ جھک جاؤ میں تینوں متقی بنا دیواں گا پرہیزگار بنا دیواں گا. پتہ چلیا عبادت کرے بندہ متقی بن جاندا ہے. اللہ فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. میں تو ہاڑے تے روزے فرض کیتے یا اللہ کیوں؟ فرمایا تسی متقی بن جاؤ. پتہ لگ گیا عبادت کر کے بندہ متقی بندا ہے. روزہ بھی عبادت ہے، حج بھی عبادت ہے، زکوٰۃ بھی عبادت ہے، نوافل بھی عبادت نے. عبادت کر کے بندہ متقی بندا ہے. اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ. ایمان تو بعد عبادت کر کے بن متقی. اچھا ایمان بھی ہو گیا تے عبادت بھی ہو گئی تے تقوی بھی آ گیا. عرض کی تھی یا اللہ ہن میری جنت پکی تیرا قرب ملے گا؟ اللہ فرما گارنٹی اجے کوئی نہیں. اجے کوئی گارنٹی نہیں کہ تیرا ایمان تے تیرا تقوی تے تیری عبادت قبول ہے. یا اللہ پھر قبول کیویں؟ پڑھا قرآن. بولو سبحان اللہ. علامہ صاحب فرما رہے سن گرمی مگر ٹھنڈی ہوا چل گئی. میں نو انج لگدا جویں ہوا ساڈی آواز لے کے مدینے جان آئی ہے کہ جا کے گنبد خضرا دا بوسا لے کے تے اے ہوا کے کملی والے اکھی ویکھ کے آئیں تیرے غلام تیری راہاں پہ اڑیک دے. پہلے ایمان پھر تقوی. ہن تقوی دے وچ ساری عبادات آ جاندیاں کیونکہ تقوی اودوں ملدا جدوں انسان عبادت کر چکے. عبادت دے بعد انسان متقی بندا ہے. اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ. اللہ نے رضا فرمایا ایمان بھی آ جائے جدوں ایمان دے بعد عبادت کر کے تقوی بھی اختیار کر جائے. عرض کی تھی اللہ کیا تیرا قرب مل جائے گا کیا تقوی دے بعد میری جنت پکی ہو جائے گی؟ اللہ نے فرمایا اجے بھی نہیں. فرمایا وابتغوا الیہ الوسیلہ. فرمایا ایمان دے بعد تقوی دے بعد ان کوئی وسیلہ ڈھونڈ جڑا تینوں اللہ تک پہنچا دے بے. عرض کی تھی اللہ وسیلے دی لوڑ کیڑی ہے؟ ایمان بھی آ گیا میں متقی بھی بن گیا ہن مینوں کسے ولی دے وسیلے دی لوڑ کی ہے؟ اللہ نے فرمایا بندیا میری راہ وچ ایک کتا بن کے شیطان بیٹھا ہی او تیرا ایمان بھی لٹ سکدا ہے، تیری عبادت بھی ضائع کر سکدا ہے، تیرا تقوی بھی لٹ سکدا ہے. عرض کی تھی اللہ پھر قبول کیویں میں؟ نوجوان چک خلیل والو آسان کر کے عرض کراں اج میں پہلی بار چک خلیل آیا. نوجوان مینوں ننگی پور تک لین چلے گئے. کہن لگے آسی صاحب تانوں جگہ دا پتہ نہیں چک خلیل کتھے بے اسی تانوں نال لے کے جانے آ کیونکہ سانو چک خلیل دے راہ دا پتہ ہے، سانو راہ دا پتہ ہے، سانو راہ دا پتہ ہے. اللہ فرماندا میرے ول آن والیا کلا نہ آویں او دے نال آویں جنوں راہ دا پتہ. وابتغوا الیہ الوسیلہ. کسے دے وسیلے نہ لاویں. تھوڑا حولا بولو نظر نہ لگ جائے. ہاتھ نہ چکے جے مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے. واہ میری لنگر کھان والی قوم. اللہ فرما دے نہ لاویں جنوں راہ دا لے چلم یہ محمد بخش دے دربار تے عارفان دے سلطان
حضرت میاں محمد بخش تاجدار کھڑی فطرت راز دا ترجمان صوفیاء سنیاں دا ترجمان حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو اس وسیلے دا ترجمہ کیتا نا کہ وسیلہ کیے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینے راو دے راو دے راو دے راو دے اے ہر کوئی آنکھیں آئے راو دے بن مرشد تینو رانیوں لبنا رول مرسے بچ راو دے اے بن مرشد تینو رانیوں لبنا رول مرسے بچ راو دے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آستان عالیہ خلیلیہ مقیمیہ آستان عالیہ چورا شریف سبحان اللہ رادے رادے ہر کوئی آکھے میں بھی آکھاں رادے پر بن مرشد تینو راہ نہیں لبنا رول مرسیں ویچ راہ دے وابتغوا الیہ الوسیلہ اللہ نے فرمایا ففروا الی اللہ دوڑو اللہ وال اسی دوڑ پہ عرض کی تک کتھے آئیے کعبے گئے رب لبا اتھے بھی نہیں وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ مسجدہ ساریاں او دے گھر لبا اتھے بھی نہیں آکھیا تو تے آکھیا سی میرے وال دوڑو اسی دوڑے کتھے آئیے اللہ فرماتا وابتغوا الیہ الوسیلہ ہن او دے نال آج نو رات پتا ہے جڑا اس رات آندا جاندا رہندا ہے او دے نال او دے نال جڑا میرے تک آندا جاندا ہے او کون ہے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے فرمایا کہ مرشد ذات وسیلہ القول الجمیل فرماتے ہیں مرشد جڑا انسان اللہ تک پہنچا دے اللہ قرآن جو فرما رہے کہ ایمان بھی آ جائے تقوی بھی آ جائے بعض لوگ کہتے ہیں کہ نماز وسیلہ ہے بعض لوگ وسیلے دے متعلق کہا نہیں جی اے روزہ حج زکات اعمال صالحہ اے وسیلہ نہیں پر اہل علم وچ بیٹھنا پہلے ایمان اللہ نے فرمایا یا ایھا الذین آمنو ایمان دے بعد عبادت کیتی سی تے تقوی ملیا سی کہ تقوی تے عبادت دے بعد ملدا ہے نا تے اللہ نے فرمایا اتقوا اللہ تقوی دے بعد فرمایا وسیلہ پتہ لگیا کہ وسیلہ نماز نہیں کوئی اور وسیلہ ہے جڑا نماز روزے دے بعد اللہ فرما رہے ہیں کہ تقوی دے بعد وسیلہ جڑا اللہ تک پہنچا دے وے اسی ولیاں دے در تے کیوں آنے اسی کیوں انہاں دا وسیلہ لینے قرآن مجید دے اندر ایک بڑا معروف واقعہ لکھے میں تھوڑا جا بس آپ احباب نو در اشارہ کر کے گزر جانا ہے حضرت عیسیٰ علیہ السلام دے دور مقدس دے فوراً بعد چند نوجوان اور مفسرین فرماتے ہیں غریب نہیں سن امیراں تے وزیراں دے پتر سن نوجوان چندوں نے حضرت عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا انہاں کلمہ پڑھیا تے اللہ نے انہوں نے مقام ولایت عطا فرما دیتا وقت بادشاہ جدا نام دقیہ روس ہر اس بندے نو قتل کر دیتا جڑا حضرت عیسیٰ دا کلمہ پڑھ دے انہاں نوجوانوں نو خبر ملی کہ بادشاہ سانو قتل کرنا چاہ رہے راتوں رات او بستی چو نکلے کہ کدھر جا کے ہور پناہ لے لگے رات میں جدو نوجوان اللہ دے ولی نکلے نا حضرت عیسیٰ علیہ السلام دے امتی تے پیچھے چھوٹا جائے کو کتا بھی ٹر پیا مفسرین فرما دے سرخ رنگ دا چھوٹا جائے کتا سی تے کتا جدو ولیاں دے پیچھے ٹریا تے ایک ولی نے دتکار کے آکھیا کہ تو کتا ہے تیرا کام بھونکنا ہے تو بھونکے گا کو پولیس والا یا فوجی اٹھ گیا تے گرفتار ہو جاواں گے پھانسی چڑھ جاواں گے سولی چڑھ جاواں گے ولی نے جدو کتے نو دتکارے نا تے کتا بول کے کہنے لگا جی میں ولیاں نو نہیں بھونکدا میں نہیں جی ہے کتا ماں پر میں ولیاں نو نہیں بھونکدا کہ کتے فقیراں نو بھونک دے پر کتا جڑا فقیر نو بھونک دے نا او کتے نو اے نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کو نہ رزق گدارا کتیاں دے بھونکنا فقیراں دے آٹے تے نہیں نہ گھٹ جانا تو اسے سبحان اللہ نہیں فرمائی پر میں تقریر کر کے جانا ولی او فقیر اگلی نکت جو بھی پہنچ جائے نا فقیر
تے مائی آواز دے کے کہندی ہے بھئی بیبا اے اپنے حصے دا آٹا لے جا کتا بھونکدا رہ جاندا ہے تے فقیر آٹا لے کے گزر جاندا ہے آواز سگاں کم نہ کو نہ رزق کے گدار کتیاں دے بھونکن نہ فقیراں دے آٹے نہیں گھٹ دے او اللہ دے ولی دی بارگاہ چ کتا بول کے کہن لگا جی میں ولیاں نو نہیں بھونکدا کتا بول کے کہن لگا نہ میں بھونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں اور نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخشیا جاواں اور نسبت پاکاں لوکاں میں بھی بخشیا جاواں کتا بلیاں دے پیچھے ٹر پیا تے بلی ایک غار چ جا کے تے سو گئے قرآن مجید اللہ نے فرمایا کہ کتا بلیاں دی غار دے دروازے دے سامنے لیٹ گیا نوجوانوں 309 سال ولی ستے رہے توجہ ہے کتنے 309 سال 309 سال ولی ستے رہے تے کتا باہر ستا 6 مہینے بعد فرشتے آندے آ کے ولیاں دی کروٹ بدل جاندے کدھرے ولی تھک نہ جاون تے جدو فرشتے ولیاں دی کروٹ بدل کے گزر دے نے جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے کہ کتا ولیاں دے بوئے بیٹھا ہے نا سورج جدو گزردا ہے نا تے جدو این غار دے دروازے دے سامنے آندا تے سورج تھوڑا ہٹ کے گزردا ہے کدھرے ولیاں نوں دھوپ نہ لگ جائے 309 سال ولی اندر ستے رہے تے کتا باہر ستا گیا قرآن مجید اللہ نے ہن اس کتے دا ذکر کیویں فرماؤ بیٹھا کیویں پڑھا قرآن یار اونج کتا لفظ بولیے کتنا انسان معیوب لگ رہا ہے قرآن چ رب نے اس کتے دا ذکر فرمایا تے قلب کتے نو کیا جاندا ہے تے قرآن وچ جدوں لفظ قلب پڑھیے تے ایک لفظ دے بدلے 10 نیکیاں ملدی پر ہے کتا ذات دا کتا ہے ولیاں دے بوئے بیٹھا اللہ نے اودے بیٹھن دا انداز ارشاد فرمایا اللہ نے ارشاد فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَصِيدِ پروردگار نے فرمایا نہ دا کتا نہ دے دروازے تے بازو پھیلا کے بیٹھ گیا نوجوانوں کسے کتے نہ بیٹھا ویکھے آج کتا جدو بیٹھ دے اپنے بازو بھی اگے کر لیندا ہے اپنے پاؤں بھی اگے کر لیندا ہے کتے دی عادت ہوندی ہے انج کر کے بیٹھ دے اسے کتے نے دسیا جدو ولی دے دروازے تے میں اکڑ کے نہ آیا بھی بازو پھیلا کے منگتا بن کے اور اللہ نے صرف کتا نہیں فرمایا قلب نہیں فرمایا وہ قلب ہوم اونا دا کتا جدو اونا دا ہوئے نا پھر قرآن سے نام آتا ہے پر پہلے کسے دا ہونا پوے گا اللہ نے کتا نہیں فرمایا اونا دا کتا وہ قلب ہوم ان کا کتا ان کے دروازے پہ بازو پھیلا کے بیٹھ گیا امام غزالی رحمت اللہ علیہ نے فرمایا کو جو جانور جنت سے جاون گے جنت وچ ویسے جانور نہیں جانے نبی پاک نے فرمایا اگر کسی بکری نے دوسری بکری نو سنگ ماریا نا تے قیامت انہوں دا بدلہ لے کے دتا جاوے گا جانور کل ایک دوسرے دا بدلہ لے کے اللہ فرمائے گا مٹی بن جاؤ جانور سارے مٹی بن جاون گے کافر جدو ویکھن گے کہ جانور مٹی بن گئے تے کافراں نو خیال آوے گا تے کہن گے یا لیتنی کنت ترابا کاش اسی بھی اج مٹی ہو جاندے سانو دوزخ وچ نہ چلنا پیدا اج حساب نہ دینے پینے یا لیتنی کنت ترابا کاش اسی بھی مٹی ہو جاندے جانور قیامت نو مٹی بن جاون گے مگر کچھ جانور امام غزالی نے 6 لکھے بعد نے 9 لکھے بعد نے 12 جانور لکھے یہ جنت چ جاون گے حضرت یونس علیہ السلام نو جڑے مچھلی نے پیٹ چ رکھیا وہ مچھلی جنت چ جاوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور مقدس تو پہلے جڑا محمود ہاتھی ابرہا لے کے آیا جنہیں کعبے نو نہیں ڈھایا او ہاتھی بھی جنت چ جاوے گا محمود نام دا بعد نے لکھیا کہ حضرت صالح علیہ السلام دی اونٹنی بھی جنت چ جاوے گی امام غزالی فرماندے نے آ جڑا صحابہ کہف دا کتا یہ بھی جنت چ جاوے گا اچھا ذات دا کتا تے جاوے جنت بھائی بولیا جائے
ذات دا ہوئے کتا تے جاوے جنت جنت جامن واسطے دو چیزاں بڑی ضروری نے ایک ایمان ایک عمل صالح کیوں حضرت من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ پہلے تے ایمان والا ہوئے تے پھر عمل کرے چنگے تے اللہ فرماندا پھر جنت دے مانگا ذات دا ہوئے کتا نہ پلے ایمان تے نہ نماز تے نہ روزہ تے نہ حج تے نہ زکات تے نہ عمل صالح تے جاوے جنت تے بھئی کیویں جنت تے جاوے ساڑھے سیال کو فیصل آباد ایک بہت بڑے نا خطیب گزرے تاریخ حضرت علامہ مولانا پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرما دیں کہ میں ایک دن ٹرین چ سفر کر رہا تھے میں نے ٹکٹ لینا بھول گیا ٹرین ٹری تھی آپ فرما دیں چیک کر جدو ٹکٹ چیک کرنا واسطے آیا تو میں نے خیال آیا کہ میں تو ٹکٹ لینا بھول گیا یا تے میرے کو 11 گنا جرمانہ لگے گا یا میں نے ٹرین چ اتار دے گا یا گرفتار کرا دے گا فرما دیں میں گھبرا گیا این جدو چیک کر میرے قریب آیا تے فرما دیں میں ٹرین دے ڈبے چ جھاتی ماری تے بابا جی بیٹھے تے بڑے سونے تے بابا کونے چورا شریف دا تاجدار بر صغیر دی 72 گدیاں دا پیر حضرت پیر سید بابا جی سرکار شہنشاہ حضور قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تاجدار چورا شریف بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا چکر جدو آیا نا تے کہنے لگا بابا جی ٹکٹ پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اشارہ کر کے آکھیا جی میں اونا نال میں جڑا ہے کسی نال تے بولے میں اونا نالا آپ فرماتے نے چیک کر جا کے تے حضور تاجدار چورا شریف نے کہنے لگا بابا جی ٹکٹ آپ بندے 2 سال پر ٹکٹ تینے چیک کرائے چیک کرتے چلا گیا تے آپ فرماتے نے میں اٹھ کے قریب آ کے عرض کیتی لاجپال بندے تسی 2 تے ٹکٹ تین کیوں لے ہاس کے فرماتے نے مینوں پتہ سی کو بغیر ٹکٹا ہی آ جاندا ہے کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے آپ فرماتے سلمہ دنیا جے آکھیا اونا نال نے مینوں بچا لیا نوجوانوں میرا ایمان کہندا جدو قیامت دا دیار آوے گا لوگاں نے ٹولیاں بناؤ کے جنت والے ٹرنا ہے ایک کتا بھی جنت والے ٹردا جاوے گا تے جنت دے فرشتیاں نے دروازے جو کھلار کے پوچھنا ہے او ذات دیا کتیا اے جنت والے کدھر آ رہے ہیں تے کتا آکھے گا ہٹ جاؤ میں کلا نہیں آیا میں اونا نال آکھے میں ولیاں نالا تے جاوے جنت تے جے ہووے نبی دا غلام تے اشارہ کر کے مرشد والا آکھے میں اونا نالا بولو میں اپنے اپنے مرشد دا تصور کر کے بولو میں پھر بولیا جو میں تے جڑا لگ دے اونا نال کو بابا جی بیٹھے سان تے بارو کو مالتے بیچدا گزریا تے انہیں آواز دیتی کہنے لگا سنگ ترے لے لو چنگے سنگ ترے لے لو چنگے سنگ ترے لے لو بابا جی چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھے تے مریدن فرمان لگے او جڑا بولی پہ لگاندا سی نا او جاؤ پھیری والے نو ڈھونڈ کے لے آؤ مرید ڈھونڈ کے لے آئے آپ انہوں فرمان لگے ایک باری پھر آکھیں جو آکھے سی کہندا جی میں کہندا سا چنگے سنگ ترے لے لو چنگے سنگ ترے پھر بے ہوش ہو گئے اٹھ کے فرمایا ایک باری پھر آکھیں انہیں آکھے جی میں تے آکھے چنگے سنگ ترے لے لو میں تے مالٹے پہ بیچنا فرمایا گل تو بڑی پتہ دی کر رہا ہے انہیں آکھیا حضور میں کی آکھ بیٹھا فرمایا تو کہنا چنگے سنگ ترے لے لو جڑے سنگ لگ جاندے نے اتر جاندے نے چنگے ہوئی رہ جاندے نے جڑے کسے دے سنگ لگ جاندے نے اتر جاندے نے چنگے ہوئی رہ جاندے نے چنگے سنگ ترے چنگے او جڑے سنگ لگ جاندے اتر جاندے لے چلا حضرت سخی سلطان باہو دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولے نہیں مرشد والا بولے سبحان اللہ اپنا بھی ہاتھ چکنا ہے نال دے دب چکنا ہے تے جاگن دا ثبوت دینا اونچا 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 بولو سبحان اللہ عارف آندے سلطان نے فرمایا نا رب عرش مولا نا رب خانے کتابی لبے آؤ اتنا رب وچ محراب او گنگا تیرتھ او مول نہ ملے مارے بینڈے بے حساب
جد دا مرشد ہے اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، عظمت اولیاء. جد دا مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب ہو. اسی کوئی قبر پرست نہیں ہے نا، اسی قبر پرست ہوندے تے ہر قبر تے جاندے. یار سارے پتھر نہیں چومے جاندے، ایک حجر اسود ہی چومیا جاندے. اسی بھی ساریاں قبراں تے نہیں جاندے، اسی بھی تھوڑیاں جیاں قبراں تے جانے ہاں. کیونکہ حجر اسود ہوے جڑا جنتی پتھر ہے تے اسی قبراں بھی انہاں تے جانے ہاں جڑے جنتیاں دیاں نے. پڑھے لکھے سچے بیٹھے میں سچی ایمانداری نہ دسیا جے یار جنتی پتھر چمیا جا سکتا ہے، جنتی بندہ نہیں چمیا جا سکتا. اسی قبر پرست نہیں، اسی ہر قبر تے نہیں جاندے. اسی انہاں دیاں قبراں تے جانے نام فقیر تنا دا باہو قبر جنہاں دی جیوے ہوں. اچھا انہاں دی قبراں تے جانے جنہاں دی قبراں بھی زندہ، کئی زمین دے اتے ٹر دے تے مردے، کئی زمین دے تھلے زندہ. اسی انہاں دیا قبراں تے جانے جنہیں زمین دے وچ جا کے زندہ. اگر کسی نے یقین میں تھوڑا جا عرض کر دے اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. یہ مردے نہیں ہیں. اعلی حضرت تو کسی نے پوچھا سی حضور ولی زندہ ہوئے تے زیادہ تصرف کر دے یا ولی قبر چٹر جے تے زیادہ تصرف کر دے؟ آپ نے فرمایا مثال انج سمجھ لے، پرندہ جدو پنجرے دے وچ ہوئے تے پرواز تھوڑی ہوندی ہے، تے جدو پنجرے چوں نکل جاوے تے پرواز بہت ہی ہوندی ہے. فرماتے نے ولی دی روح بھی جدو جسم دے پنجرے دے وچ ہوئے پرواز تھوڑی ہوندی ہے، جس دن جسم چوں نکل جاندی ہے نا پھر ولی دی روح دی پرواز تے او دا تصرف ہی ود جاندا ہے. اسی انہاں دیاں قبراں تے اونے جنہاں دے تصرف ود جاندے نے. اسی کیوں آنے میں ایک ایک کر کے تھوڑے جو بزرگاں دا ذکر کرنا چاہنا، وقت دی قلت ہے. گولڑے دا تاجدار حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑ وچ چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ ریلوے سٹیشن تے صبح صبح مارننگ واک کر رہے، فجر دی بعد نا صبح دی سیر کر رہے. انگریز شکار کر نکلیا تو دے ہاتھ چ بندوق تے بابا جی تسبیح پڑھ دے جا رہے. انگریز نے پہلی بار تسبیح دیکھی تے حضرت پیر مہر علی شاہ صاحب دی تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے. آپ دی بندوق والی اشارہ کر کے فرمان لگے ایک ہی ہے. وہ کہنے لگا میرا ہتھیار ہے. بابا جی فرمان لگے اے میرا ہتھیار ہے. وہ تسبیح بڑی حیرت نہ دیکھ کے کہنے لگا ایک ہی کر سکتی ہے، اتنا کی کر دیو. آپ دی بندوق والی اشارہ کر کے فرمان لگے تسی ادھے نال کی کر دیو. انگریز کہنے لگا بابا جی میں تانوں کر کے وکھائی دینا. سامنے درخت تے پرندہ چہچہا رہا. انگریز نے اشارہ لے کے گولی چلا دیتی. گولی پرندے دے سینے چ لگی، پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا. تے انگریز کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا وا. آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھول گئے. پرندے نے تسبیح لگائی، پرندہ اڑ کے جا کے درخت تے بیٹھ گیا. فرمایا میں اے دے نال اے کرنا اسی انہاں دیا قبراں تے نہیں آوندے جڑے مردہ نے، اسی انہاں دیا قبراں تے اونے جڑے ٹھوکر مار کے مردہ ہی زندہ کری جاندے. لے چلا میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار میں لے ہی جانا سی پر تسی بولے ہی نہیں. صدقے جاواں لنگر بھی میں پوچھ لیا ہے، گلاں بھی میں سنا رہی ہیں. جے بھی سبحان اللہ نام بولو تے پھر روند ہی پہ مار دے ہو. روند دا پتہ کہ کوئی نہ پتہ نا. وہ میں رحیم یار خان گیا تے میں کہا روند نہ مارو. وہ ایک دوجے نو پوچھن لگ پیا روند کی ہوندا ہے؟ شکر ہے تانوں پتہ تسی مار دے رہندے ہو نا، تانوں پتہ بھائی لہذا روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جنہ پڑیاں اے جنہ پڑیاں عشق نمازاں
کبھی نہیں مردے اے ولیاں دے درباراں اتے اب خلدی میں پل نہیں مار دے ہوتے مردیاں جڑے مردہ دل زندہ کر لیں جڑے مردیاں دلانوں زندہ کر دیں وہ آپ کی میں مر سکتے انہاں دیاں قبراں بھی جوندیاں یقین کریا جے زندہ میں ادھتے قرآن و حدیث جو دلائل پیش کر رہا تے وقت درکارے حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ چشتی نظامی سیالوی دے دورے چنا ایک بڑا مشہور گجرات ڈاکو سی جدہ نام سی گامو ڈاکو اتنا مشہور ڈاکو سی کہ شام بلے اعلان کرا دیتا سی کہ آج میں فلان گھر چودری دے ڈاکہ مارا جانا ہے جو کوئی روک سکتا تو روک لوے اتنا مشہور ڈاکو گاموں ڈاکو نے ایک دن حضرت پیر مہر علی شاہ صاحب دی زیارت کر لی کہ ولی ہوئے سید بھی ہوئے عالم بھی ہوئے تو سونا نہ ہوئے کیویں ہو سکتا ہے اللہ دینا اذا رؤوا ذکر اللہ ولی ہوندہ ہی ہوئے جنہوں ویکھیں خدا یاد آ جاوے اور جنہ دے چہریاں تے محمد عربی دے نور دیاں جھلکاں ہون جنہ دے چہریاں تے تقوی دی علامات ہون وہ گاموں نے جدو پیر مہر علی شاہ صاحب دی زیارت کی تھی تو خیال آیا بابا بڑا سونا ہے تے ہوئے نا تے دا مرید نہ ہو جاواں گولڑا شریف حاضر ہویا تے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہندا بابا جی منوں بھی مرید بناؤ پیر مہر علی شاہ صاحب فرماتے نے تیرا نام کدھر ہے گاموں تے نہیں حضور میرا نام گاموں ہے فرمایا گاموں جدو مرید ہو جائے گا نا تے پیران دے آنکھیں لگنا پہلا ہی انہیں ہاتھ چھوڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ بھی کر رکھ لواں گا حاج آنکھوں کے کاری آواں گا تے زکاة بھی دے دے مانگا چوری میں نہیں جے چھڑ رہی کیونکہ عادتاں پہیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون آتا نہیں حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ انڈیا دا شہر رامپور اتھے ایک بہت بڑے بری گزرے نے تے آپ رامپور چا مسجد بنوا رہے شام نے جدو مسجد بنا کے مزدوروں نے مزدوری لے مناونا نا تے بابا جی نے مسلح دے نیچے پیسے دے جانے ایک مزدور نو خیال آیا کہ بابے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے عشاء دی نماز پڑھ کے جدو سارے گئے تھے اس مرید نے اس مزدور نے جا کے کدال پکڑی تے مسلح اٹھا کے تے زمین کھودری شروع کی تھی انہا لگا رہا ساری رات لگا رہا پانی نکلا ہے خزانہ نہ نکلا ادھر فجری ویلے دی اذان ہوئی تو نے زمین برابر کی تھی مسلح بچھا کے چلا گیا اگلے دن جدو مزدوری کر کے مزدوری لین آئے نا تے حضرت سید عبداللہ قادری پھر مسلح تھلے پیسے دے جاؤں او مزدور آیا تے آپ انہوں ڈبل دیاڑی دیتی وہ کہنے لگا بابا جی میں سنگل دیاڑی لائیے پیسے ڈبل دے دے فرما تو رات بھی تے لاندہ رہا نا عادتہ پہیاں نہیں حضرت پیر جماعت علی شاہ علی پور سیدان تا تاجدار چورہ شریف دے عظیم خلفاء چنے آپ دیکھ مرید اپنا پتر لے کہتے کہنے لگا حضور ایک سکھنی تے عاشق ہو گیا تے انہوں سمجھاؤ ایک گناہ نہیں چھوڑ دا آپ نے انہوں سمجھایا وہ اگلے دن پھر لائے حضور نے نہیں موڑ دا پھر انہوں ملن گیا سی انہوں سمجھاؤ آپ نے پھر سمجھایا ڈانٹیا بھی وہ اگلے دن پھر لائے حضور نے نہیں منع ہوندہ حضور نے منع کرو حضرت پیر جماعت علی شاہ صاحب جلال چاگے تے فرماتے نے مڑیا وہ تو گناہ کیوں نہیں چھڑ دا وہ کہتا حضور میرے کو چھوٹ دا نہیں یہ اس طرح کر کے بابا جی اپنے کندھے تے رومال رکھا تے اٹھ کے کھڑے ہو گئے تے جلال جو فرمان لگے لے پھر آج تو بات میں نے گناہ کر کے وقامی یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا جدو ساڑھے بابے منع کرن تے آمانا پھر انج بھی کر لیتے ہیں کدی حضرت تاجدار شرق پور حضرت میاں شیر محمد شرق پوری نقشبندی رحمت اللہ علیہ سلسلہ نقشبندی یاد عظیم بزرگ نے اثر دی نماز پڑھ کے تے مسلح تے جب بیٹھے تے مرید اپنا پتر لے کے کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے تے حافظ قرآن بھی تے حضور نے نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرق پوری رحمت اللہ علیہ فرمان لگے فتح محمد تو نماز نہیں پتر پڑھ دا کہنے لگا بابا جی میرا نا نماز وچ دل نہیں لگدا میرا بولے جی میرا دل نہیں لگدا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں جب میں بریلی شریف گیا نا دورہ حدیث کرنے واسطے
تے حضور محدث ایک چھوچوی رحمت اللہ علیہ دی میں زیارت کی تھی تے عرض کی تھی حضور میں نماز پڑھنا تے میں مزہ نہیں آندا. حضرت محدث ایک چھوچوی فرماتے نے پتر پڑھدا ہے نا حضور پڑھنا پر مزہ نہیں آندا. فرماتے نے تینوں تے پھر ڈبل ثواب ہوندا ہے. حضور او کیویں؟ فرمایا جنوں سواد آوے تے مزہ آوے او تے مزے لئی پڑھدا ہے, تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا, تو تے رب لئی پڑھنا ہے نا. وڈے لوگاں دیاں گلاں وڈیاں ہوندیاں. او نوجوان فتح محمد کہنے لگا بابا جی میرا نا نماز وچ دل نہیں لگدا. میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دے دل تے رکھی, فرمان لگے جا دل لگیا کرے, جا دل لگیا کرے گا, پھر انج دل لگیا انج دل لگیا. اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے, عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی. بابے موڑن تے آور پھر انج بھی موڑ لیندے نے. گرامی قادر ڈاکو کہنے لگا بابا جی میرے کول چوری نہیں چھٹنی, ساڈے بابے چھڑا لیندے نا. غوث پاک دے بوے آیا سی نا چور. اچھا بوا ہوئے فقیر دا تے چور کی لینا آیا سی؟ اصل اچھ معاملہ ہے کہ ہے تے غوث پاک آپ اردنا لو بڑا فقیر تے نہیں نا کوئی ہو سکتا, پر آپ جڑی پگڑی پہن دے سن نا وہ 70,000 درم دی سی. کنے دی؟ حضرت امام مالک جڑا سوٹ پہن دے سن نا وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا. آج امام مسجد موٹر سائیکل لے لوے نا تے پنڈ والے پتہ کی کہندے نے مولوی پھٹ گیا ہے نا, مولوی چنگا سوٹ پا لے گڈی چنگی لے لے تے چودھری کہندے نے لو بھائی یہ تو ہن ساڈا مقابلہ کرے گا. پر سچی دساں ممبر رسول تے بیٹھا قسم رب محمد دی اصل چودھری ہوندے ہی محمد دے فقیر نے. اور میں تے اکثر کیا کرنا مولوی دی گڈی مولوی دی کوٹھی اس طرح دی ہونی چاہیے, مولوی چودھری ہونا چاہیے. کیوں؟ چودھری دے پتر نو مولوی دی کوٹھی ویکھ کے خیال آوے کدے میں مولوی دا پتر ہوندا. مولوی دے پتر نو چودھری دی کوٹھی ویکھ کے خیال نہ آوے کدے میں چودھری دا پتر ہوندا. اصل فقیر جڑے ہوندے نے چودھری ہوندے نے محمد دے فقیر. حضرت غوث پاک جڑی پگڑی پہندے سن 70,000 درم دی سی. جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جتی بڑی مہنگی پاندے سن, تلے والی. کسی آکے سید زادے ہو کے ولی ہو کے فقیر ہو کے تے جتیاں ایڈیاں مہنگیاں پاندے ہو. فرمایا میں ولی بیاں تے عالم بیاں جڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی کوشش ہی نہ کرے. ہاں جڑا ویکھے میری جتی والی ویکھے. جڑے ساڈے بابے غوث پاک دی پگڑی چراون آیا, چوروں نو خیال آیا باغ بے دی ایک پگڑی چرا لواں تے نسلاں بہ کے کھاون گیاں. آیا نا جدو غوث پاک دی تے آ کے تے 4 پئی دے نیچے چھپ گیا تے عشاء دی نماز بابا جی پڑھ رہے. انہوں خیال ہے بابا جی نماز پڑھ کے لیٹن تے میں جاواں تے بابا کتھے ساواں. بابے دی زندگی دے 40 سال جا کے گزرے سن. جیڑے وضو نال عشاء دی نماز پڑھی 40 سال اسے وضو نال فجر دی نماز پڑھی. بولیا جے سبحان اللہ. بے نمازی ولی تے نہیں نہ ہو سکتا, بھنگ پین والا ولی تے نہیں نہ ہو سکتا. یار جڑا شریعت مصطفیٰ دی دھجیاں اڑاوے او ولی تے نہیں نہ ہو سکتا. حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ فرماندے نے تے حضرت سلطان باہو فرماندے نے ہوا چ اڑ کے وکھا دیوے تے پانی تے ٹر کے وکھا دیوے. یہ کملی والے دی ایک سنت بھی پہ چھڑ دے اونوں ولی نہ سمجھی. او جادوگر تے ہو سکدا ہے, او شیطان دا ولی تے ہو سکدا ہے, رحمان دا ولی نہیں ہو سکدا. جڑا نبی دی سنت چھوڑ دے تے جڑا نماز ہی نہ پڑھے او ولی کیویں ہو سکدا ہے؟ او کی لگدا ہے نبی دا؟ او ولی نہیں جڑا نمازی نہیں ہے. غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں میں 7 سال 1 لت کھلو کے ہر رات پورا قرآن پڑھیا. کتنے سال؟ 7 سال 1 لت کھلو کے ساری رات ایک قرآن پڑھے. غوث پاک ایویں نہیں پڑھیا جاتا. غوث پاک رضی اللہ تعالی عنہ دی 11ویں کھان تے دلان والے ہو 40 سال بابا جی نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. بابا جی نفل پڑھنے شروع کیتے. مکی جگراتے والے دی شان سناواں, پڑھا قرآن. تسی بول دے نہیں یار.
میں تے نیت کچھ ہور لے کے آیا سا پر تسی بول دے نہیں ورنہ میں تو انہوں یقین کرو انہیں درباراں تے لے جاما انہیں تو ساری زندگی ویکھے نہ ہوں جنہیں میں سنا جاما الحمدللہ اچھا جا بولیا جا میں تو انہوں دے جگراتیں دی شان قرآن تو سناؤں اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيل نعرہ رسالت نعرہ حیدری فضان نظر چورا شریف پیر کبیر علی شاہ صاحب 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 آپ فرما دینے لگی والیاں دی آنکھ نہیں لگ دی رفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے ہو کرما مارے نہیں ساندے بابا جی 40 سال ہو گئے سر راتاں حضرت خواجہ ویسے کر رہی نو کہ بندہ ملن گیا کہتے جدو میں پہنچا تو سویلے فجر دی نماز دا ویلا سی خیال آئے چلو فجر پڑھ کے بابا جی نو ملنے کہندہ فجر دی نماز پڑھ کے نہ تے بابا جی اپنے وظائف کر دے رہے تے اشراق دی نماز دا ویلا گیا اشراق پڑھی تے نفل پڑھ دے رہے نفل دے بعد چاشت پڑھی چاشت دے بعد قرآن مجید پڑھ دے رہے ظہر دی نماز ہوگی ظہر پڑھی میں کہا چلو ظہر دے بعد ملن گے ظہر پڑھ کے تے بابا جی پھر نفل پڑھ دے رہے اثر ہوگی اثر دے بعد بابا جی نے مراقبہ کی تھا مغرب ہوگی میں کہا چلو مغرب دے بعد اوابین پڑھی اوابین دے نوافل پڑھ کے عشاء ہوگی عشاء پڑھی میں کہا چلو عشاء دے بعد ملن گے ساری رات دو ہی نفلہ چ گزار دیتی تہجد آگی تہجد پڑھ کے پھر قرآن مجید دی تلاوت پھر فجر پڑھی فجر دے بعد اشراق پڑھی اشراق دے بعد اگلے دن چاشت پڑھی کہ مسلح دے بیٹھے بیٹھے کہتا میں بیکھا حضرت خواجہ ویسے کرنی دینا انج اکھ لگی اونگا ہی بس اکھ کھول کے اپنے آپ انج کر کے فرما دینے اینا نہ سویا کر اینا نہ سویا کر قبر چ جا کے سونا یا نہ اتھے کسے جگانا ہی نہیں نہ سویا کر اینا او جڑے جنہ دی لو مالک نہ لگ جائے نا لگی والے دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سو دے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سو دے غوث پاک دی پگڑی اٹھاون انہوں خیال آیا بابا جی تے نفل پڑی جا رہے تے اے تے نہیں سوندے تے میں تے جاواں انہیں پگڑی اٹھائی تے ٹوریا نا میں دساں بابے کیویں سوار دینے او ٹوریا جدو گیا نا دروازے دے قریب تے اکھاں ہو گیا نبینا واپس آوے ٹھیک ہو جاوے دروازے وال جاوے تے اکھاں نبینا ہو جاون نہ جان جوگا تے نہ رہن جوگا او ہن چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے تے روئی جاوے کہ میں ہن کراں کی ادھر تہجد دی نماز دا ویلا ہو گیا اچانک غوث پاک دے حجرے دا دروازہ کھڑکیا آپ نے فرمایا کون مارو آبادی حضرت خضر علیہ السلام آیا حضور کدھر تو شریف لے آئے ہو فرمایا فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے تے کتب لینا آیا کیونکہ کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے ہر علاقے دا نظام سنبھالنا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی ہے آپ نے فرمایا فلاں علاقے دا کتب فوت ہو گیا تے کتب دیو آپ حضور غوث پاک کہنے لگے سرکار سویرے آ کے لے جائیو حضرت خضر فرما لگے جے سویر تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڈی جے غوث پاک فرما لگے میں ذمہ داری نہیں لینی خضر علیہ السلام فرمان لگے پھر کتب دیو تو ہاڈی ڈیوٹی ہے غوث پاک حجرے دا دروازہ کھلے آؤ فرمان لگے کتب لینا جے منجی تھلے لکیا جے خضر علیہ السلام بازو پھڑ کے کھجے آؤ فرمایا چلو کتب جی کہن لگا جی میں تے چور آؤ فرمایا چپ کر کے لگا جا بوے غوث بھی آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کر کے چور نو کتا بنایا او چور کتا بن کے لگا جا رہا نالے بغداد دیاں گلیاں چ رولا پاندا جاندا کہندا لوگوں اے بابے دی غلامی کر لو او جڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو کدوں خالی جان ساڈے بابے انج بھی سدھار لے او گامو ڈاکو بھی کہنے لگا بابا جی میرے کول چوری نہیں چھٹنی
فرمایا تیری شرط ہے بابا جی میری شرط ہے، فرمایا ایک شرط میری بھی ہے۔ حضور او کیڑی؟ فرمایا گاموں جم جم چوریاں کر، پر ایک گل دا دھیان رکھی جدوں چوری کردا میں تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے، میں شرمندہ نہ کری۔ انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر، کیا لگا بابا جی میں شرط منظور ہے کہ سبحان اللہ گھر جا کے بولے صدقے جاواں، میں نے پتا مست ہو گئے ہو۔ پر شیخ سادی نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے نا تے ایک من دی بجائے 2 من پار چکدا ہے۔ عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ۔ انہیں ہاتھ رکھے تے کہنے لگا میں نے شرط منظور ہے بیعت کرو۔ آپ نے کلمہ پڑھایا، توبہ کرائی، بیعت کر کے فرمایا جا گاموں دروازے چ گیا نا تے حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرما لگے گاموں جی بابا جی، فرمایا شرط یاد رکھی بابا جی یاد ہے۔ گاموں جد بیعت ہو کے گل رشید ٹوریا گجرات پہنچا تے ادھی رات ویلا ہو گیا تے عادتاں پیاں جاندیاں نہیں۔ ادھی رات ویلے گاموں ایک گھر چ بڑا چوری پیا کر رہا ہے، کہندا جڑ ویلے سامان چکے میں باہر نکلن لگا دیکھیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے۔ کام سامان چھٹیا تے دوڑیا بعد تے باہر آ کے کہندا شکر یا اللہ پیرا نہیں ویکھیا، شکر ہے پیرا نہیں ویکھیا۔ تھوڑی دور گیا دوسرے مکان چ وڑیا، چوری کر کے سامان چکے جدوں باہر نکلن لگا دروازہ کھولن لگا، پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا تے پکڑ کے فرماندے نے گاموں حیا کر، اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا، اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے ویکھنا۔ پتہ چلیا ساڈے اسی ایویں نہیں جاندے پیراں تے، انج کر کے انسان دی تربیت کر لیندے، انج سو لے چلا میاں محمد بخش دے دربار تے اچھا بولو اے میں جانا فروق آباد شیخو پورا تے اتھوں میں جانا سمندری، اینی سبحان اللہ دے میرے 2 پروگرام سوکھے ہو جانے یار۔ میں آکھا میں اپنے گوانڈیاں کو گجراں والا والے کو بابا سبحان اللہ لے کے آیا تے میری پچھلی رات جنگ والی تھکاوٹ بھی اتر جائے گی، اچھا بولو سبحان اللہ تے چلیے میاں صاحب دے دربار تے۔ عارف گھڑی رحمت اللہ علیہ فرما دینا مالی باغ دی مالی باغ دی راکھی کردہ